محبوب دے غلاموں بس گل ہے میرے محبوب دی نسبت دی جنہیں نبی دے میں بڑے بھیجے سن رسول دے بڑے بھیجے سن سارے ہی میرے رسول سن اللہ فرماتا ہے مینوں جس طرح تمام انبیاء اور رسول دی جماعت دے وچوں سب تو آخری نبی محمد الرسول اللہ پسند ہے اسی طرح تمام کتاباں دے وچوں مینوں قرآن پسند ہے تمام امتاں دے وچوں امت مصطفیٰ پسند ہے اور اللہ فرماتا ہے میرے حبیب میں اس سے واسطے اعلان کر رہا کہ دین دے پہلے بھی ادا کیتے سن لیکن کامل تے مکمل نہیں سن میرے حبیب تینوں مکمل جو دین ادا فرمایا ہے اس واسطے میں دین نو پسند فرما رہا ہوں اللہ فرماتا میں نے اسلام پسند ہے کہ محبوب نو جو عطا فرمایا ہے بولو سبحان اللہ محبوب نو جو عطا فرمایا ہے اللہ فرماتا میں نے اسلام پسند ہے توجہ کرنا ساڈا دین وہ ہے جڑا رب نو پسند ہے سبحان اللہ اونچی آواز ہن آئیے رسول اللہ دی بارگاہ وچ عرض کرنے ہاں کہ باری تعالیٰ دے محبوب جس طرح اللہ نو اسلام پسند ہے اس طرح میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو اہل سنت و جماعت پسند نے سبحان اللہ توجہ ہے نا تواڈی سبحان اللہ اللہ دے محبوب نو اہل سنت و جماعت پسند نے سبحان اللہ آئیے میرے آقا علیہ السلام دے غلاموں اج بندے کہندے جی سانو صحابہ دے نال بڑی محبت ہے ایک کہندا جی مینوں ابو بکر صدیق دے نال بڑی محبت ہے دوسرا کہندا مینوں فاروق اعظم دے نال بڑی محبت ہے توجہ کرنا ایک کہندا جی مینوں عثمان غنی دے نال بڑی محبت ہے ایک کونی جڑے تیناں نال محبت کردے نہیں تے مولا کائنات حضرت علی دے آگے انہاں نوں موت پہ جاندی ہے اور دوسرے ہونی جڑے حضرت علی دے نال تے بڑی محبت کردے نہیں ابو بکر صدیق دی شان بیان کرن واسطے انہاں نوں ہارٹ اٹیک ہوندا ہے لیکن رب دی عزت دی قسم ہے حضور دے غلام صحابہ کرام ہون یا اہل بیت اطہار رسول اللہ دا خاندان ہوے سنی صحابی دی عزت نو بھی سلام کرتا ہے صحابی اہل بیت دی عزت نو بھی سلام کرتا ہے سبحان اللہ بلند آواز دے نال سبحان اللہ اگر انہاں دونوں دے وچوں کسے ایک دا بھی دامن چھڈو گے ذلیل ہو جاؤ گے برباد ہو جاؤ گے کوئی راہ نہیں ملے گا اگر سچی تے سچی تے سچی راہ تلاش کرتے ہو تو پھر صحابہ کرام تے اہل بیت اطہار دا دامن مضبوطی دے نال پکڑنا پڑے گا اگر کسی ایک نو چھڈو گے گمراہ ہو جاؤ گے میرے آقا دے غلاموں میرے آقا دے امتیوں اللہ نے ایک عزت اور عظمت صرف آل سنت و جماعت نو عطا فرمائی ہے آل سنت حضور دے صحابہ دی عزت نو بھی تسلیم کرتے ہیں حضور علیہ السلام دے خاندان دی عزت نو اللہ اکبر یا رسول اللہ یا علی اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ احمد رضا خان فاضل بریلوی آپ نے بڑے آسن طریقے دنال مسئلہ سمجھایا آپ فرما دیں اہل سنت کا ہے بیڑا پار اصحاب رسول
جنت رسول کئی بندہ نو تکلیف ہو جاتی ہے جدو اسی کہنے ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی. او میرے نبی دے غلاموں یاد رکھو تو کادا مولوی ہے. میرے آلہ حضرت عظیم البرکت رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا فتوہ سن جڑا کہ قرآن دے مطابق ہے. ایک بندہ کبے مینوں تین صحابہ دے نال بڑی محبت ہے, حضرت علی المرتضیٰ دے نال دشمنی تے عداوت رکھے, اس بندے نو کدے راہ نہیں مل سکتا. تینوں لے چلا بریلی دے بادشاہ دے در دے جس کا تو بڑا فتاوہ پڑھنا ہے کہنا ہے جی بریلی دے بابے نے یہ لکھا وہ لکھا. میں کیا سن بریلی دا عاشق بھی بیان کردہ ہے. فرمان دینے لہاد نے عشق رخ شاہ کا داغ لے کے چلے, اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے. تیرے غلاموں کا نقش قدم ہو رہا ہے خدا, وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے. جناب اور عزیز توجہ چاہواں گا آپ بریلی دا بابا کی بیان کرتا ہے. آپ فرمان دینے جناب بنے گی قبر محبان چار حضرت علی دے نال دشمنی تے اے کیڑے بندے دے پتراں کام ہے. بریلی دے بابے نے قرآن دی آیت کا ترجمہ کر کے فرمایا توجہ کرنا. آپ فرمان دینے جناب بنے گی قبر, جناب مطلب ہے جنت کی جنت کون دی قبر جنت باغ بنے گی. جناب بنے گی قبر محبان چار یار, جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے, جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے. میرے نبی دے غلامہ وہ چار باغ کہنے نہیں. پہلا باغ ابو بکر صدیق دی محبت والا, دوسرا فاروق اعظم دی محبت والا, تیسرا عثمان غنی دی محبت والا, اور چوتھا باغ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم دی محبت والا. اللہ اکبر یا رسول اللہ یا علی زندہ باد زندہ باد یا رسول اللہ. حضور دے غلاموں اللہ دے محبوب نے فرمایا, میرے آقا نے فرمایا کہ اس امت دے وچ آپ نے فرمایا 73 فرقے ہو جاون گے. میرے آقا نے فرمایا 72 جہنمی تے ایک جنتی. بولو لفظ میں دوڑے کو سننا چاہنا. 72 جہنمی تے ایک کسی مولوی دی گل نہیں ہے, میرے آقا علیہ السلام کا فرمان ہے. 72 جہنمی تے ایک جنتی. تے ہن جڑا کہی جاوے نا جی او پگڑی تو بڑی سونی بن دین جی, نمازاں تو بڑیاں سونیاں پڑھ دین جی, لیکن میرے آقا دے غلامہ یاد رکھ میرے آقا دے فرمان دے مطابق 72 جہنمی تے ایک جنتی. تو میرے آقا علیہ السلام نے اس کی نشاندہی فرمائی. آپ نے فرمایا ما انا علیہ و اصحابی, جڑا میرے اور میرے صحابہ دے طریقے تے
عقیدے دے اعتبار دے نال ہوے گا عقیدے دے اعتبار دے نال کی عقیدے دے اعتبار دے نال عقیدے دے اعتبار دے نال ما انا علیہ و صحابی جڑا میرے اور میرے صحابہ دے طریقے دے عقیدے دے مطابق ہوے گا حضور دے غلامہ میرے آقا علیہ السلام دے امتیا ذرا پوچھنا ایک کیڑے صحابی دا عقیدہ سی کہ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے بغاوت کی تھی ایک کیڑے صحابی دا عقیدہ سی جی اگر اے صحابی دا عقیدہ نہیں تے پھر تسلیم کرنا پوے گا صحابہ کرام دا عقیدہ یہ ہے کہ ایک دفعہ جناب والا حضرت ابو ہریرہ فرماتے ہیں اسی جنازے واسطے نکلے دھوپ دا موسم سی اسی جنازہ پڑھ کے واپس آ رہے سی تے اسی دیکھا ایک چھوٹا بچہ سی اس نے پیر دھوپ دے نال چل رہے سن تے ابو ہریرہ نے اپنی دستار اپنی پگڑی اتار کے اس بچے دے پیراں نوں کیتا صاف تے ابو ہریرہ فرماتے نے لوگوں رب دی عزت دی قسم ہے صحابہ نے پوچھا ابو ہریرہ اس بچے دی اپنی دستار دے نال پیراں نوں پہ صاف کردے ہو تے آپ نے فرمایا میرے آقا دے غلاموں جڑا کچھ میں رسول اللہ دے کولوں اس بچے امام حسین دے متعلق سنا ہے وہ اگر میں تہانوں بیان کر دیواں تسی ایک منٹ واسطے اس بچے نوں کدے زمین تے اے ہوئی گل میرے بریلی دے غیرتمند امام دے بھائی آپ نے فرمایا قدر والے جانتے ہیں وہ قدر و شان اہل بیت قدر والے جانتے ہیں وہ قدر و شان میرے آقا دے غلاموں صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین بڑی محبت کرتے ہیں حضور دی آل دی عزت حضور دے صحابہ نے بیان کی اور پھر خاص کر جڑا میرے آقا علیہ السلام دا خاندان ہے نا سبحان اللہ میرے آقا نے اس واسطے فرمایا آپ نے فرمایا کہ تسی نا آپ نے فرمایا بچ کے وہی رہے گا جڑا قرآن اور اہل بیت دا دامن پکڑ کے رہے گا سبحان اللہ قرآن دے اچھا یار دیکھو اسی صحابہ دی عزت کو تسلیم کرنے ہیں لیکن میرے آقا نے نا اس جگہ تے صحابہ کرام دی بات نہیں فرمائی ان دی وجہ کی ہے اس دی وجہ یہ ہے کہ میرے آقا علیہ السلام دی نگاہ نبوت قیامت تک دے واسطے دیکھ رہی سی کیونکہ یقیناً صحابہ کرام نو اللہ دے محبوب نے فرمایا کہ آسمان دے ستارہ دی طرح نے میرے آقا دے غلاموں مگر میرے آقا نے فرمایا جڑا قرآن اور میری آل دا دامن تھام کے رکھے گا نعرہ تکبیر
تشریف رکھو میرے آقا علیہ السلام دے غلامو میں عرض کر رہا نا سی صحابہ دی عزت ہوں تسلیم کرنے بیان کرنے انہوں نے اللہ دے محبوب نے فرمایا کہ آسمان دے ستارہ دے کرانے لیکن میرے آقا نے یہ کیوں فرمایا کہ تسی قرآن اور میری آل دا دامن تھام کے رکھنا میرے آقا علیہ السلام نے آپ کی نگاہ نبوت نے قیامت تک دا سارا منظر ملاحظہ فرمایا میرے آقا علیہ السلام دیکھ رہے سن کہ 100 سال تو بعد یا 125 سال تو بعد صحابہ کرام جڑے ایک ختم ہو جاون گے اگے نہیں ہون گے لیکن قرآن اور میری آل کا سلسلہ تا قیامت جاری و ساری رہے گا جدو بھی دین تے کوئی اوکھا پیڑا آئے گا میری آل کا ہر فرض مدان عمل دے وچ کر کے میرے دین نو تکمیل پہنچا دے گا اور امام حسین نے حق دی خاطر دیتی قربانی امام حسین دا آج بھی نام زندہ ہے توجہ کرنا صرف 2 منٹ تو 3 منٹ یزید دی حکومت بھی سی بلکہ بنو امیہ نے 100 سال تک حکومت کی تھی 100 سال تک